نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ آپ فرمانے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم یأتی علی الناس زمان الصابر فیہم علی دینہ کالقابض علی الجمر رواہ ترمذی۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ فرماتے نے کہ آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا لوگوں دے اوتے ایک ایسا زمانہ آئے گا، یعنی قیامت تو پہلے لوگوں دے اوتے ایک ایسا زمانہ آئے گا کہ انہاں دے اندر انہاں نو اپنے دین دے اوتے صبر کرن والا چنگاری پکڑن والے دی طرح ہوئے گا۔ انہاں دے وچوں جڑے دیندار بنن گے، دین دے اوتے عمل کرن گے، دین دے مطابق زندگی گزارن گے، وہ اسی طرح ہون گے جس طرح چنگاری پکڑن والا ہوندا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے غلاموں اس کا معنی مفہوم یہی ہے کہ قرب قیامت ایسا زمانہ آئے گا جدو کوئی شخص دین دے اوتے عمل نہیں کرے گا نا، انہوں کوئی نہیں آکھے گا تو دین دے اوتے عمل کر۔ جڑا بندہ دین دے اوتے عمل کرن دی کوشش کرے گا انہوں اسی تانو تشنیح کران گے، انہوں اسی کم تر سمجھاں گے، انہوں کم حیثیت سمجھاں گے، انہوں اسی دوسری الفاظ گھٹیا لوگ سمجھاں گے، معاذلہ ثم معاذلہ استغفر اللہ، حالانکہ حقیقت دے اندر گھٹیا لوگ تے او نے جڑے قرآن دی مخالفت کرتے ہیں، انہاں چیزاں نو حلال سمجھدے نے جنہاں نو رب نے حرام قرار دیتا ہے، اور انہاں نو حرام سمجھدے نے جنہاں نو رب نے حلال قرار دیتا ہے۔ حقیقت دے اندر آج جس زمانے دے اندر تسی اور میں وقت گزار رہے ہیں، 2 دن کسی شخص نو مسجد دے اندر اسی تک لئیے، اسی آنے نہ تیرے باپ نے نماز پڑھی، نہ دادے نے پڑھی، نہ پردادا نے، تو مسجد وچ کی لے رہا ہے؟ آیا تے رب دی عبادت واسطے اسی انہوں اینا ستاواں گے اگلے دن وہ نماز پڑھنا بھی چھڑ دے۔ کسی جوان نے داڑھی رکھ دئی، اسی انہوں اس طرح ستاواں گے یار تیرے ابے دی تے داڑھی ہے نہیں سی، نہ تیرے بھراواں نے رکھی ہے، نہ تیرے دادے نے رکھی ہے، تو داڑھی رکھ لئیے۔ انہوں اسی اینا ستاواں گے وہ داڑھی کٹوان واسطے مجبور ہو جائے۔ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے 1450 سال پہلے ارشاد فرمایا سی کہ ان قریب ایک ایسا زمانہ آئے گا کہ دین دے اوتے عمل کرنا ایسا ہوئے گا جس طرح ہاتھ دے اندر چنگاری پکڑ، جس طرح چنگاری نہیں پکڑی جا سکتی مشکل ہے، ایسے طرح جڑا دین دے اندر آ جائے گا وہ تانے تشنیح تو بغیر نہیں رہ سکے گا، انہوں اسی طرح نہیں رہن دیتا جائے گا۔ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں اگر کوئی عالم دین بنن دی، حافظ قرآن بنن دی کوشش کری تے کرے دا ہے تے سانو تے چاہیے اسی نوں تسلی دئیے یار تو دوویں جہاناں دے سردار نوں حفظ کر رہے ہیں، یار قرآن تے وہ کتاب ہے جڑی دنیا دے اندر بھی کم آندی ہے تے آخرت دے اندر بھی کم آندی ہے۔ نہیں اسی نے یار تو کیڑے مولویاں دے چکر وچ پے گیا ہے، مسیتڑ بنے گا تو فلاں ہوئے گا، اسی اسی طرح اس شخص نو اس بچے نو متنفر کرنے ہیں وہ دین چھڈن واسطے تیار ہو جائے۔ علیہ الصلوۃ والسلام دے غلاموں یاد رکھو کہ آن والا جڑا وقت آ رہے ہے لوگ دین تو دور ہوندے جا رہے ہیں، لوگ دین چھڈنا شروع کر دیتا ہے۔ بچے آندے نے اسی MBBS پڑھاں گے، اسی مولوی بننا پسند نہیں کرتے، کیوں اسی MBBS پڑھاں گے 1.5 لاکھ روپے تنخواہ لگے گی، لوگ آن گے عزت نال بیٹھ گے، ایڈوانس ٹائم لون گے، یہ مولوی بن گے وہ جنہوں دوسری باری کرو سالن نہیں لبدا وہ آ کے میری مسجد کی بےزتی کرے گا، لہٰذا اس کام کی طرف اسی نہیں جاتے۔ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے غلام اج اسی سوچئے کہ اسی دین واسطے کی کر رہے ہیں، اسی دین دے نال کنے مخلص ہاں اور دینداراں دے نال کنے مخلص ہاں۔ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے غلام حالانکہ دنیاوی معاملات جننے بھی نے دنیا تک محدود نے، لیکن یہ دینی خدمت جیڑی ہے نا، قرآن پڑھنا پڑھانا، دین دی تبلیغ کرنا، یہ دنیا دے اندر بھی ہے، یہ قبر دے اندر بھی فائدہ دے گی اگر خلوص قلب دے نال کیتی ہے، رب دی رضا دی خاطر کیتی ہے تو یہ قیامت دے دن جنت کی طرف لے کے جائے گی۔ یہ تعلیم جیڑی ہے دینی تعلیم دینا یا دینی تعلیم حاصل کرنا یہ انسان کو جنت